برادر اسلام غازی اسلام حضرت مولانا علامہ مفتی حافظ عبدالحق حقانی صاحب سرپرست مرکز سارا الحدیث بکھروا گڑیاں دی اونا نو بھی ضرورت سی روپیہ پیسہ درم و دینار سونے چاندی ہیرے جواہرات دیاں اونا نو بھی بڑیاں ضرورتاں سان لیکن جدوں رب دا پیغام آیا ہے نا انہاں پھر جہان وال نہیں ویکھیا رب رحمان وال ویکھیا ہے ایڈی پیاری زندگی انہاں گزاری ہے انہاں جو کچھ دیاں مثالاں اللہ نے قرآن پاک اندر بیان کیتیاں اور کئی اتنے پیارے نے کہ انہاں دیاں مثالاں نبی کریم علیہ السلام نے اپنی پاک زبان چو بیان کیتیاں نے جو احادیث مبارکہ دی شکل اندر آج تک اور قیامت تک دنیا تے محفوظ رہنی ہیں ایڈے پیارے بندے آئے ایڈے عظیم انسان دنیا تے گزرے پوری توجہ میرے وقت حافظ صاحب شیخ صاحب ٹھیک جزاک جلدی مڑو کوئی ساتھی بھئی ادھر ادھر نہ ویکھے میں نے غصہ آ جانا سلوی صاحب بیٹھے میرے وال سارے ویکھو گے نا میں تو اڈلی دعاواں کرانگا تو اڈنا پیار کرانگا جے تسی آپس گلاں کیتیاں تو پھر میں نے غصہ آ جانا تو ہون میں اے نوجوان نے میں اولڈ بلیڈ عبدالوہاب بلوچ صاحب تو ساڑھے ماشاءاللہ آخری خطیب نے نا تاحیات اللہ انہاں دی زندگی چ برکت فرمائے آمین آمین ایک خطیب پاکستان صاحب ساڑھے مستقل اس کانفرنس دے آخری خطیب نے آکھو الحمدللہ اچھی آکھو چاول لبن گے انشاءاللہ کھلے سکون نہ لبن گے تو بڑے سونے لبن گے پیار نہ لبن گے تو اڈلی چاولاں دا ہے انتظام پر بولنا ہے تو اسی دین لئی پھر کچھ لبن ہے ماشاءاللہ ماشاءاللہ پیارے استادان دے پیارے شاگرد تشریف لے آئے مشفق مہربان اور قدردان شیوخ کرام دے قدردان اور پیارے اور لاڑلے شاگرد ماشاءاللہ تشریف لے آئے اللہ علماء کرام دی عمر چ برکت فرمائے آمین آکھو اور انہاں پیاریاں دے جتنے اساتذہ کرام زندہ نے اللہ انہاں دیاں زندگیاں نیکی والیاں تقوی والیاں مزید پرہیزگاری والیاں بنائے اچھی آمین اور جتنے ساڑھے پیارے ٹر گئے اللہ انہاں نال خیر دا معاملہ فرمائے پھر آمین آکھو اس روح زمین تے اللہ دے بڑے بڑے پیارے بندے گزرے نبیاں دی شکل اندر اور نبیاں دے منن والیاں دی صورت اندر بڑے بڑے اللہ بندے گزرے اور انہاں نے ساری زندگی اپنے اللہ دی محبت اندر گزاری دنیا رسم دنیا ہے نا کسے بندے نو محبت اپنی فصل نال کسے بندے نو محبت اپنے جانوراں نال کسے بندے نو محبت اپنے بیٹیاں نال کسے بندے نو محبت اپنیاں بیٹیاں نال کسے بندے نو محبت پیسے روپے درم و دینار سونے اور چاندی نال کسے انسان نو پیار اچھے کپڑے اور اچھے لباس اور ٹھاٹ باٹ نال کسے بندے نو پیار کسے جناب عجمی نال عربی نال اور کئی ایسے خوش نصیب بھی نے جڑے کہیں دینے جی میں نو جہان نالو ود کے پیار اپنی امی جان نال کئی انج دے پیارے بھی آئے نے جڑے کہیں دینے میں نو سارے نالو بہتا پیار اپنے ابو جی نال کئی انج دے آلہ بھی ہے نے جڑے کہیں دینے میں نو سارے نالو زیادہ محبت اپنے استاد نال کئی انج دے بھی ہے نے جڑے کہیں دینے میں نو سب نالو زیادہ محبت فلاں قاری القرآن نال فلاں مبلغ اسلام نال فلاں دائی اسلام نال اور فلاں مجاہد اسلام نال اور کئی انج دے خوش نصیب بھی نے جڑے محبت پیار نال کہیں دینے کہ منو محبت مکے نال منو محبت مدینہ پاک نال اور کئی انج دے پیارے بھی ہیں نے جڑے کہیں دینے منو محبت قرآن مقدس نال منو محبت نبی کریم علیہ السلام دی احادیث مبارکہ نال اور کئی اتنے پیارے نے اینا سارے رشتیاں نال ناتیاں نال تعلقات نال بھی پیار کر دینے اور سارے جہان نالو ود کے
اللہ دی مخلوقات اندر اگر وہ پیار تے محبت رکھ دینے تے محمد کریم علیہ السلام نہ رکھ دینے، اور جے دنیا دیاں مخلوقات تو باہر نکل کے بات کیتی جائے کہ وہ ساریاں مخلوقات نالوں زیادہ محبت تے پیار کر دینے تے رب ذوالجلال نال کر دینے، انہاں دی قسمت دے کیا کہنے، انہاں دے مقدر دے کیا کہنے، انہاں دی زندگی دے انداز دے کیا کہنے، اور انہاں دے جناب اٹھن تے بیٹھن تے کھان تے پین تے چلن تے پھرن تے کیا کہنے، انہاں دی زندگی دا ایک ایک لمحہ اس انداز نال گزرد ہے کہ کتے میرے مالک دی نافرمانی نہ ہو جائے، بغاوت نہ ہو جائے، بلکہ قرآن مقدس نے انہاں دا تذکرہ کیتا ہے 24 گھنٹے ایک کوئی سوچ ہے، تڑپ ہے، احساس ہے، کوشش ہے، محنت ہے، ہمت ہے کہ اللہ پاک دی بات منی جائے، رسول اللہ علیہ السلام دی بات منی جائے، اور انہاں دی اس محبت دا تذکرہ مالک کائنات نے قرآن مقدس اندر کیتا ہے۔ اللہ فرماتے ہیں انما کان قول المؤمنین، آؤندی ہے سبحان اللہ تو جنہوں آؤندی ہے سبحان اللہ کل اتر سبحان اللہ کو وڈے سارے کہو سبحان اللہ۔ میرے والے جے پکھے بند ہوئے نے تے کوئی نہیں، گرم ہو کے بندے بول دے نے تسی اوپر ٹھنڈے ہوئی جاندے ہو، کہو سبحان اللہ، سارے کٹھے مل کے کہو سبحان اللہ۔ اللہ فرماندے نے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ مالک کائنات نے انہاں دا تذکرہ کیتا ہے، اللہ پاک فرماندے نے انہاں دی محبت اس طرح دی ہے کہ استاق اندر رہندے نے، انتظار اندر رہندے نے، اس کوشش اندر رہندے نے، اور اہل ایمان دا معیار بھی اے ہے، طریقہ کار بھی اے ہے، جدوں انہاں نو بلایا جائے آ جاؤ اللہ پاک دے دین وال، مالک کائنات دی محبت وال، مالک کائنات دی شفقت والے پاسے، اللہ پاک سانو اے پیغام محبت دے رہے ہیں، آ جاؤ ادھر لے پاسے کہ اللہ دے پیارے ایڈے بندے نے اے فوراً کہیں دے نے اللہ بلا رہے ہیں، نبی پاک علیہ السلام دا پاک فرمان ہے تے فوراً ناتے رشتے اپنی جگہ تے، تعلقات اپنی جگہ تے، برادری اپنی جگہ تے، محبت اپنی جگہ تے، دنیا دیاں شفقتاں اپنی جگہ تے، دنیا دے رشتیاں دا پیار اپنی جگہ تے، لیکن انہاں دی زندگی اتنی پیاری ہے، ایک کہیں دینے ان یقولوا سمعنا واطعنا، اساں اللہ دا پیغام سنے ہیں، محمد کریم علیہ السلام دا پیغام محبت سنے ہیں، تے باس سنن دی دیر فوراً مان لے ہے، اسے ٹائم اپنا لے ہے، اسے ٹائم اسیں تیارہ عمل کرن واسطے، تے مالک کائنات فرماندے نے جے انج دی محبت ہے، انج دا پیار ہے، انج دا میرے نال تعلق ہے، انج دیاں میرے نال یاریاں نے، انج دیاں میرے نال محبتاں نے، تے مالک کائنات فرماندے نے وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ مالک کائنات فرماندے نے جے تواڈے کو روٹی کوئی نہیں تے پریشان نہ ہویا جے کپڑے چنگے کوئی نہیں ٹینشن نہ لے آجے، جے رہن واسطے کلی کوئی نہیں گھبرایا جے نا، جے رہن واسطے جلی بھی کوئی نہیں پریشان نہ ہویا جے، ایتھے دنیا تے غریبی ہے تے بالکل گھبران دی لوڑ نہیں، اللہ کہندے نے انج دی محبت میرنا کر دے رہا جے، میں توانو دنیا آخرت قبر حشر دیاں کامیابیاں عطا کرانگا، فلاح ملے گی،
عظمت ملے گی، رفعت ملے گی، بلندی ملے گی، اور زندگی دا مقصد بھی یہی ہے، محبت دا پیغام بھی یہی ہے۔ ایتھے دنیا تے آئے کی لین سا اللہ دی عبادت کرن لئی کہ صاحب دل تڑپے ہے، وہ کہندہ ہے الف آیا سیں لال خریدنے نو۔ ستی ستی قوم کہو سبحان اللہ۔ جام پور تے کدے قسمت نہیں آنا ہے، چلو تو آڑے کول آ جانے ہیں تے کہو سبحان اللہ۔ محبت پیار دیکھو نا، چہرے تے کو مسکراہٹ ہوئے، بندے ہاس دے سونے لگ دینے، اللہ دے گھر چ بیٹھے چہرے تے کو رونق ہوئے، وہ بندہ مسکرا جے ایتھے بھی تسی اینجی بہنا ہے، جے میں عمران خان اوتھے کتے پھسیا بیٹھا ہے تے پھر کی فائدہ ہویا؟ میرا مطلب مسیتے ہون دا پیار محبت نہ بہنا چاہیے دا، کو چہرے تے مسکراہٹ ہوئے۔ این جو میرے ال ویندے ہو جے میں بس دے انتظار چ سواریاں بیٹھیاں ویندیاں نے، ادھروں بس کدوں ہونی ہے، ذرا کو محبت پیار نہ میرے ال توجہ کریا جے۔ الف آیا سیں لال خریدنے نو تے ونج کولیاں دے ایتھے پا بیٹھو، تینوں حکم سی کستوری خریدنے دا تے ٹیر ہنگ جوین دے لا بیٹھو، تے قرآن و سنت دے موتی تے لال ہیرے ویچ غفلت ہتھوں گوا بیٹھو، کی جواب دیں گا اس خالق تائیں جیدہ ہو کے انہوں پلا بیٹھو۔ توجہ کرے آجے، اللہ دا پیار مالک کائنات دی محبت اندر زندگی گزرنی چاہی دی ہے، اللہ پاک دے پیار اندر میرے وال توجہ کرے آجے، اللہ دا ایک پیارا بندہ ہے کہ اے دی زندگی، اے دی اللہ پاک نال محبت، اے دا مالک کائنات نال پیار، اے دیاں اللہ پاک دی رحمت دے سائے دے نیچے شفقتاں تے الفتاں تے عقیدتاں۔ میرے وال توجہ کرے آجے، نبی پاک علیہ السلام تو پہلے میرے وال پوری توجہ میرے وال کرے آجے، اللہ پاک نے ایک بستی اندر 3 نبی بھیجے نے، پہلوں 2 بھیجے کہ اس قوم نے منیا کوئی نہیں، اللہ پاک وال آئے کوئی نہیں، نبیاں دی بات نہیں منی، نبیاں دی گالنو اہمیت نہیں دیتی، انہاں دیاں باتاں تے انہاں نے جناب کوئی توجہ نہیں کی تھی، نظر انداز کر چھڑے ہے کہ مالک کائنات فرماندے نے فَعَزَّزْنَا بِثَالِثٍ، اللہ پاک نے تیسرا نبی بھیج دیتا ہے، بستی ایک کے تیسرا نبی آیا ہے تے آکے قوم نو کہیں دے آ جاؤ میں تو انو رب وال بلان آیا، آ جاؤ میں اللہ پاک دی دعوت دین آیا، تینوں نبی دعوت دے رہنے، لیکن ایک قوم ایڈی تیز ہے، نبیاں دی بات نہیں مان دی، انہاں دے آنکھیں نہیں لگ دی، انہاں دیاں باتاں تے توجہ نہیں کر دی، تے اللہ دے نبی انہاں نو باز کر رہنے، نصیحت کر رہنے، انہاں نو دین سمجھا رہنے، جدو قوم نے منیا نہیں، تے ایسے بستی دے کنارے تے ایک بندہ رہندہ ہے، یہ دا نام حبیب نجار ہے، اللہ جتھے لیٹے ہے قبر تے کروڑاں رحمتہ نازل فرما، کہو آمین۔ تو انہوں ویسے پنجابی سمجھ آؤں دی بولو، نہیں آؤں دی نہیں آ رہی تو نہیں آ رہی سمجھ، پنجابی نہیں آن دی سمجھ، بھئی ہاتھ کھڑے کرو، ایک منٹ ہاتھ کھڑے کرو جنہاں نو پنجابی سمجھ نہیں آن دی، جنہاں نو پنجابی بالکل سمجھ نہیں آن دی، ہاتھ کھڑے کرو، اچھے کرو اچھے، تو جنہاں نو آن دی ہے وہ ہاتھ کھڑے کرو، اچھے کرو، سارے اچھے ہاتھ کھڑے کرو، جنہاں نو پنجابی سمجھ ہو تا ہاتھ کھڑے کرو، چاول نہیں کھانے، اچھے ہاتھ کھڑے کرو۔ اے میں اپنے پرا نو بعد سمجھا لا، ٹوٹی پجی سریکی نال نا انہوں سمجھا لا، میرا پرا اللہ نو عمرہ کرائے، آمین آکھ، اللہ پاک انہوں حاج کرائے، پھر آمین آکھ، نہ تسی سبحان اللہ آندے ہو، نہ آمین آندے ہو، انہا للہ پڑھو سارے، کوشتے پڑھو نا،
بھئی توجہ میرے حال کرو انشاءاللہ میں انہا کوٹا پورا کر دیاں گا ہونے ہی کر دیاں گا تقریر دے وچے ہی ہو جائے گا انشاءاللہ انہا نو سمجھ آ جائے اللہ دی توفیق نال یہ ساڑھے بھائی نے سریکی کوئی نواں مذہب نہیں یا پنجابی کو نواں مذہب نہیں یہ دین ہے یہ ہر زبان چی ویکھو نا کڈے پیارے خطیب نے سریکی آلے بھی ادھر ایک ہیرا بیٹھا ہے اردو چ سنان والا تے ہن میں چونکہ انپڑھ مولوی ہویا یہ پڑھے لکھے نے تے او انپڑھ نے بیچارے نے اپنی بولی جی کچھ گل کرنی ہے نا بہرحال کوشش کرنے ہیں سمجھان دی میرے وال توجہ کرو غور کرے آج بستی تو باہرلی سائیڈ تے دور رہندے بندہ انہیں ویکھیا اللہ دے نبی قوم نو سمجھا رہے نے لیکن قوم مان دی نہیں انہاں دیاں باتاں تے غور ہی نہیں کر دی توجہ ہی نہیں کر دی یہ نبی کہندے نے آؤ اللہ والے پاسے تے قوم مان دی نہیں اللہ دے نبی کہندے نے تواڈے کولو لینا بھی کچھ نہیں ان اجری الا علی اللہ اسی اللہ کولو اجر لینا ہے ثواب اللہ نے دینا ہے تے تانوں دعوت دینا ہے روٹی کھان نہیں آئے کھانا کھان نہیں آئے چائے پین نہیں آئے پانی پین نہیں آئے تواڈے کولو بکرے تے چھترے تے لے نہیں منگن آئے اللہ دے نبیاں دی نہ ایک نے بات بھی نہ منی تے اللہ دا بندہ بستی دے باہرلی سائیڈ تو دوڑے ہے حبیب نجارے تے آکے اپنی قوم نو کہن لگا انہاں نبیاں دی بات مان لو یہ تے رب دے بھیجے آئے نے اپنی مرضی نال نہیں آئے نبی جیڑا بھی زمین تے آئے جنہوں اللہ نبی بنائے جنہوں رسول بنائے وہ اپنی مرضی نال نہیں ہوندہ انہوں رب نبی بنا دے انہوں غلطیاں تو پاک بنا دین دے غلطیاں تو مبرہ بنا چھڑ دے اللہ دے نبیاں دی بات مان لو حبیب بیان کر رہے ہیں کہ قوم نو غصہ آیا انہاں نے اس اللہ دے بندے نو پکڑیا زمین تے سٹیا تے ایدے تے جناب مار کٹائی شروع کی دیئے تشدد پہ کر دینے انہوں ماریا جا رہے ہیں انہوں ظلم کیتا جا رہے ہیں ایدے تے زیادتی کیتی جا رہی ہے کہ انہوں مار دے انہاں نے حتیٰ کہ دے پیٹ دے اتے چڑھ گئے ایدے جسم تے چڑھ گئے انتریاں ایدہ پیٹ پھٹے ہیں انتریاں باہر نکل آئیاں پیٹ پھٹ گیا ہے تے مرضیاں میرے مالک دیاں میرے وال توجہ کرے آجے اللہ نے ایدے آن دا ذکر کیتا ہے اپنی دکان چھڑ کے آیا ہے اپنا گھر چھڑ کے آیا ہے اپنی بستی دے کنارے تو آیا ہے اللہ فرمان دینے وَجَاءَ مِنْ أَقْصَى الْمَدِينَةِ رَجُلٌ يَسَعَىٰ توجہ کرے آجے اللہ کہتے ہیں میرا آیا ہے میرا بندہ آیا ہے اللہ دا پیارا آیا ہے اللہ دا لاڈلا آیا ہے تے انہیں آکے قوم نو سمجھایا لیکن قوم نے ایک نہیں منی انہوں تکلیف پہنچائیے عذیت پہنچائیے تے اللہ دے بندے دے جسم چو جان نکل گئی موت آ گئی شہید ہو گیا اللہ دے رستے اندر ادھروں دے جسم چو جان نکلیے انہیں دنیا نہیں ویکھی انہیں بستی نہیں ویکھی انہیں لوگ نہیں ویکھے انہیں اللہ دے نبیاں دی بات نو اگے پہنچایا ہے یہ دے جسم چو جان نکلیے اللہ پاک نے انہوں جنت دا مہمان بنا چھڑے ہے اللہ دی محبت چونے جان دے چھڑی جان قربان کر دی ایتھے آنے ککڑ کوئی قربان نہیں کر بزرگ دے نام دی سبیل پیر صاحب دے نام دے دو تقسیم کیتا جاندے بابیاں دے نام تے چاول جنہیں بیٹھے جے رب دے نام تے سال چکنیاں دے گاں دیں دے جے کدھی سوچے جنہیں سارا کچھ دیتے او دے نام تے ساتا پانی دا ایک گلاس بھی نہیں جنہیں جوانی دیتی ہے صحت دیتی ہے عمر دیتی ہے زمین دیتی ہے جناب شہرت دیتی ہے عزت عطا کیتی ہے صاحب اولاد بنایا ہے اوہ پیارا بنایا ہے سونا بنایا ہے لاڈلا بنایا ہے مسلمان بنایا ہے او دے نام تے بکرے چھترے دینے تے دور دی گالے کوئی پانی دا گلاس بھی رب دے نام تے دین لی تیار نہیں ہے کون ہے مسلمان ہے کون ہے بریلوی بھائی ہے دیوبندی بھائی ہے لیکن رب دے نام تے جے دے نام محبت ہوئے نا وہ بندے تے او دے پیچھے لاگ کے سارا کو چھڑ دیں دے جے رب نال محبت ہوئے تے رب دے نام تے جان قربان یہ تھے کاکھ بھی قربان کوئی نہیں یہ تھے داڑی قربان
इत्थे दाढ़ी कुर्बान है, कई 60-60 सालां ने अजे तक आई कोई नहीं दाढ़ी, इन्हां दी उगी कोई नहीं, इन्हां आउण दित्ती कोई नहीं। अल्लाह रोजाना भेजदा है, मेरे वाल वेखो सारे, अल्लाह रोजाना भेजदा है, इत्थे उग पैंदी दाढ़ी, ओ रोजाना भेजदा है, ए ला देंदा है, ओ फिर भेजदा है, फिर ला देंदा है, ओ फिर भेजदा है, ए फिर। समझ आ रही है? बोलो। अल्लाह भेजी जांदा है ते बंदे बोलो हुण सौ गए हो, ओ भेजदा है ते बंदे उतारी जांदे, रब दा मुकाबला हो रहा है। अल्लाह ने जिद लाई, वो अल्लाह भेजदा है, ये आंदा मैनू नहीं चाहिए, वो फिर भेज देंदा है। जिन्हें सानू पैदा कीता है ना, वो दाढ़ी उगांदा है, कोई बाबा नहीं जे उगांदा। ते जिद रब नाल चंगी नहीं हुंदी। अल्लाह पाक दी मोहब्बत अंदर जिंदगी गुजर जाए, तवज्जो करे आजे, अल्लाह पाक दे प्यार अंदर जिंदगी गुजर जाए, ओदे नाल मोहब्बत करदे आ ते अल्लाह दी कसम है बारे न्यारे ने। मेरे वाल तवज्जो करे आजे, अल्लाह पाक ने अपने प्यारियां दा तज़किरा कीता है जेड़े अल्लाह नाल प्यार करदे ने। फरमाया वा मिनन नासी मन यत्तखिदु मिन दूनिल्लाहि अंदादन युहिब्बूनहुम कहुब्बिल्लाह वल्लज़ीना आमनू अशद्दु हुब्बन लिल्लाह। माल के कायनात फरमाते ने मेरे कई बंदे इंज दे एडे अहले ईमान प्यारे ने जेड़े सारी कायनात नालों वध के मेरे नाल प्यार करने वाले, मेरे नाल मोहब्बत करने वाले। मेरे वाल तवज्जो करे आजे, अल्लाह दी मोहब्बत अंदर जिंदगी गुजारन वाले, प्यार अंदर जिंदगी गुजारन वाले, उल्फत अंदर जिंदगी गुजारन वाले, अकीदत अंदर जिंदगी गुजारन वाले। अल्लाह दे नबियां दे क्या कहने, अल्लाह पाक दे प्यार दे क्या कहने, अल्लाह पाक दियां शफकतां दे क्या कहने। लेकिन अल्लाह दे नबियां दे पैरोकार इंज दे गुजरे ने जिन्ना अल्लाह दी मोहब्बत दी खातर जहान छड़िया है। कुरान पाक पढ़िए, बाल के कायनात ने तिना तबकियां दा तज़किरा कीता है, इन्हां तिना गिरोवां ते अल्लाह राजी है। बाल के कायनात बड़ा खुश है, ये तीन तबके फरमाया वस्साबिकूनल अव्वलून मिनल मुहाजिरीन वल अंसार वल्लज़ीना तबऊहुम बिइहसानिन रज़ियल्लाहु अन्हुम व रज़ू अन। माल के कायनात फरमांदे ने तीन गिरोह, तीन जमातां, तीन तरह दे लोग ने जिन्हां ते अल्लाह राजी है। पहले नंबर ते मुहाजिरीन ने, दूसरे नंबर ते अंसार सहाबी ने, ते तीसरे नंबर ते जिन्हां ने मुहाजिरीन अंसार दियां नेकी वालियां अच्छियां बातां, सच्चियां बातां, सुचियां बातां, इन्हां दी तहारत, इन्हां दी पाकीज़गी, इन्हां दियां नमाज़ां, इन्हां दे रोजे, इन्हां दे सदकात, इन्हां दे खिरात उन्हां नू अपनाया भी है, उंज जिंदगी गुजारी है। अल्लाह इन्हां ते राजी है। मैं बड़े अदब नाल कहांगा मुहाजिरीन ते अल्लाह क्यों राजी है? इन्हां अल्लाह नाल इन्ना प्यार कीता है, इन्हां मक्का छड़िया अल्लाह दी खातर, बीवियां छड़ियां अल्लाह दी मोहब्बत अंदर, इन्हां बेटे छड़े अल्लाह दी मोहब्बत अंदर, इन्हां मां बाप छड़े अल्लाह पाक दी मोहब्बत अंदर। ते कई इंज दे भी सन जिन्हां दे जिस्मां ते कपड़े भी कोई नहीं, एक फटिया पुराना कपड़ा लिया, उन्होंने अपने जिस्म ते लपेट लिया, अपने जिस्म नू छुपा लिया, ते आए ने मक्कियों चल के मदीना पाक अंदर नबी पाक अलैहिस्सलाम दा एक गुलाम आया, इन्हें छोटा जिहा कपड़ा, छोटा जिहा दुपट्टा लैके, कोई बुसीता जिहा कपड़ा लैके अपने जिस्म, अपने नफ्स नू छुपाया। नबी पाक अलैहिस्सलाम दे कोल आया, आप फरमांदे ने खैरिए कपड़े किते ने? नबी अलैहिस्सलाम जी पिछलियां लै लै, औलाद भी रख लई, बीवी भी रख लई, मैनू घरों कढ़ छड़िया, कोई शै नहीं दिती, मैं सारा कुछ छड़िया ते अल्लाह दी मोहब्बत छड़िया, अल्लाह दे नाल प्यार करदियां आया छड़िया। इत्थे ते कोई गैर अल्लाह दे नां दी रोटी नहीं छड़दा। चावलों की प्लेट लभ जाए ईमान वेचण लई तुर पैंदा है, भज जांदा है नस, इनू कोई दीन दशीन याद नहीं रहिंदा, इनू कख भी नहीं रहिंदा। इनू चावल खवा लो, भावें पुठा कलमा पढ़ा लो, पढ़ जाती है बेईमान दुनिया।
اللہ دی محبت دل اندر کوئی نہیں، اور جے دے دل اندر اللہ دی محبت ہے وہ کٹ سکتا ہے، مر سکتا ہے، لیکن اللہ دے نام تو علاوہ کسے بندے دے نام دی کوئی چیز کھا نہیں سکتا۔ محبت اللہ نال ہوئے تے بندیاں دے نام دیاں شیواں کھاوے، وہ بندہ کہدا ہے؟ نبی کریم علیہ السلام نے ایک بندے دا تذکرہ کیتا ہے، میرے والے ویکھے، ایک بندہ ہوئے جدی اللہ نہ محبت بڑی تے ایک بندہ ہوئے جدی اللہ نال محبت کوئی نہیں۔ نبی کریم علیہ السلام فرماتے نے دوویں بندے ٹر دے جا رہے نے، چل دیاں ایک ایسے علاقے چوں انہاں دا گزر ہویا ہے، میرے وال توجہ کرے آجے، دھیان کرے آجے، انہاں دا گزر ہویا ہے تے بندیاں نے سپاہیاں نے پکڑ لیا، گرفتار کر لیا تے گرفتار کر کے تے اپنے کسے وڈیرے کو لے گئے یا اپنے بادشاہ کو لے گئے یا اپنے علاقے دے کسے بڑے بزرگ کو لے گئے تے جدوں اوتھے پہنچے نے، میرے وال توجہ کرے آجے، دونوں ہی بندے نے، ایک دی اللہ نال محبت بڑی ہے، ایک دی اللہ نال محبت کوئی نہیں، وہ کہن لگے ایتھوں دی گزر رہے ہو کتھے جانا ہے؟ انہاں نے دسیا فلان جگہ تے، انہاں کہا جی ساڑھے علاقے دا دستور ہے وے، قانون ہے وے، اے ساڑھی درگاہ ہے، اے ساڑھا دربار ہے، اے ساڑھا جناب بزرگ نپے ہے، ایتھے ساڑھا بزرگ دفن ہے، جنی دیر تک ایتھے چڑھاوا نہیں چڑھاؤ گے تو انہوں اگے جان دینا ہی نہیں۔ چڑھاوا چڑھاؤ، چڑھاوا چڑھاؤ، سریکی جی کی آندے ہو؟ چڑھاوا ہی کہیں دے ہو؟ بولو، دربار تے جڑے گلے چ پیسے پاندے انہوں کی آندے؟ نہیں ہو تو تیل چراغی تے ہو رہے نا، جڑا ہوتے کٹا دین دے ہو وچھا دین دے انہوں کی آندے؟ نیاز، چلو انج کر لے، حالانکہ اے ہن دیکھ لو پرا ہے نا میرا، اے تیز ویکھو کڈا ہے، سریکی چ نیاز آندے نے پلا نہیں، او دین لین دی گل نہیں، او میں آپ پہ حل کر لینا، سریکی چ نیاز نہیں ہے تے اردو چ نیاز، بہرحال جو بھی سریکی چ ہے توجہ کریا۔ او ساڈا ایک خطیب نا سندھ ٹر گیا، انہوں نے کھانا شانا دیتا، انہوں پھر پوچھے ابھی ہور کچھ چاہی دے، تو او پنجابی سی بیچارہ، انہیں کہا ادھی دیو، ادھی، انہاں ڈانگا مار ماروں لمحہ کر دیتا، وہ کٹن تے وہ رووے، وہ کہوے میں نو مار دے کیوں جے، وہ کہنا ساڑھے کلوں یقین پہ مانگ دیں، جو تو منگے ہے وہ دیاں ڈانگا ہی بن دیاں، انہیں کہا میں تو روٹی منگی ہے، انہیں کہا ہی سندھی لوگ ہیں، انہیں میں روٹی منگی ہے، ایک مکمل روٹی ہوئے تو انہوں درمیان جو دو ٹوٹے کر دیو تو ایک حصے نو میں آئے آکھیا ایتے ساڑھے خطیب صاحب آئے ڈی جی خان عطا رحمان صاحب، انہیں شیر پڑھے اور میں شیر دسنے نہیں کہ بابا کو غصے چ نہ آ جائے، انہیں نبی علیہ السلام دے نا ہونٹاں دا تذکرہ کیتا، اے ہونٹا مبارکہ، انہیں شیر پڑھے تو بابا ایک مجمع جو کام چوک دیتا دی، اسا کیسا کو مندے کڑے نام مراد ہے، نبی پاک دی شان چ گستاخی کر رہے ہیں، ہونوں پنجابی چ لفظ ہور نے تہاڈی سریکی چ ہور نے، ہن پھر جویں دے آئے نے چلن دیو، انہاں کہا چڑھاوا چڑھاؤ، تے جنی دیر تک چڑھاوا نہیں چڑھاؤ گے تو انہوں جان نہیں دینا، یہ دونوں ہی اللہ دے بندے کھڑے نے، تے دونوں ہی کہن لگے ساڑھے کل چیز ہی کوئی نہیں، شے ہی کوئی نہیں، نہ پیسے نے تے نہ کوئی دنیا دا جانور ہے، نہ کوئی ساڑھے کول اللہ دی طرفوں دیتے ہوئے پرندے نے، جہاں جانور نے جڑا چڑھاوا چڑھائیے، انہاں کیا انج کرو، اے مکھیاں اڑ دیاں پھر دیاں نے، پاویں مکھیاں ہی پکڑو تے مار کے چڑھاوا چڑھا دیو، لطا بابا سی جدے تے مکھیاں چڑھ دیاں، کڈا گندا سی، یہ کوئی چیز ہے مکھی مار کے چڑھا دیو، توجہ کرے انہاں کہا مکھی پکڑو تے مار کے اتے چڑھاوا چڑھا دیو، جڑا کمزور ایمان والا سی نا جدی اللہ نہ محبت نہیں سی، انہیں جلدی نہ مکھی نو پکڑیا تے مار کے چڑھاوا چڑھا دیتا، تے دوسرا کہن لگا نہیں میری تے محبت اللہ نال ہے، میرا تے پیار اللہ نال ہے، میں کچھ بھی ہو جائے
میں چڑھاوا نہیں چڑھانا۔ انہیں کیا مکھی پکڑ تے مار کے چڑھاوا چڑھا دے۔ انہیں کیا مکھی بھی اللہ دی مخلوق ہے، میں بھی اللہ دی مخلوق ہاں، کہ اے جڑا بزرگ فوت ہویا ہے یہ بھی اللہ دی مخلوق ہے۔ میں کسے بندے دے نام تے ایک مکھی نہیں دے سکدا، رب پاک دے نام تے سارا کچھ دے سکنا۔ انہاں بندے نو پکڑیا، انہوں قتل کر دیتا ہے، شہید کر دیتا ہے، کہ جنہیں مکھی چڑھاوا چڑھائی ہے انہوں رہا کر دیتا ہے، انہوں آزاد کر دیتا ہے۔ نبی کریم علیہ السلام فرماتے نے جنہیں چڑھاوا چڑھایا ہے اے دنیا تے اپنی جان تے نے بچا لئی ہے، لیکن اللہ دی جنت نو نہیں ملے گی۔ کہ جنہیں اللہ نال محبت کر دیا، چڑھاوا نہیں چڑھایا، اپنی جان قربان کر دیتی ہے، اے اللہ پاک نو ایڈا پیارا لگا ہے، اللہ نے انہوں جنتی بنا چھڑے ہے۔ محبت اللہ نال، پیار اللہ نال، سارے جہان نالو ود کے محبت صرف اللہ نہ کرنی چاہی دیئے، اور پیار اللہ دا دل اندر ہونا چاہی دے، اور او دا اظہار ہونا چاہی دے عبادت دی شکل اندر۔ جدہ اللہ نال پیار ہوئے نا، محبت ہوئے، وہ کدی نماز نہیں چھڑ دا۔ توجہ کرے آجے، جدی اللہ نال محبت ہوئے نا، وہ اللہ دی پاک کلام قرآن پاک پڑھ دے۔ تسی بھی پڑھ دے ہو ماشاءاللہ، پڑھ دے ہو۔ جدوں دے روزے گزرے نے جنہیں پورا قرآن تو آڑے چو ایک وری ہون تک پڑھے ہے نا، پچھلے روزیاں تو لے کے ہون تک پورا قرآن مجید پڑھے، کرو ہاتھ کھڑا ماشاءاللہ۔ آڑے بال کر رہے ہیں انہوں ڈر ماشاءاللہ۔ اللہ تو انہوں برکت ہے، جنہ نہیں پڑھیا وہ بھی پڑھو، جے اللہ نال پیار ہے تو دی پاک کلام پڑھو، اللہ دے بندے ہو دی تلاوت کرو۔ جنہوں محبت نبی علیہ السلام نال پاک پیغمبر علیہ السلام دی پاک ذات تے درود ابراہیمی پڑھو۔ جنہی کسے دی محبت اللہ نال، انہی ہی اللہ دیاں بہتیاں باتاں ماند ہے، آنکھیں لگ دے، کہا ماند ہے۔ نبی علیہ السلام نال پیار محبت اور نبی علیہ السلام دیاں باتاں ماند ہے، آنکھیں لگ دے۔ اپنے اللہ نال پیار کرو، محبت کرو، نبی علیہ السلام دی محبت اندر اپنی زندگی گزارو۔ اور جنہ نال اللہ نے پیار کیتا ہے، نبی علیہ السلام دے سارے صحابیاں نال اللہ نے پیار کیتا ہے، نبی علیہ السلام نے اپنے ساتھیاں نال آپ بھی پیار کیتا ہے۔ ساڈا ایمان ہے، انہاں نال محبت کرو، پیار کرو۔ اور مدینہ پاک نہ ساڑی محبت کیوں ہے؟ ادھنا نبی علیہ السلام نے پیار کیتا ہے۔ احد پہاڑ دنیا کیوں پیار کر دیئے؟ ادھنا نبی علیہ السلام نے پیار کیتا ہے۔ میرے والے ویکو حجر اسود ہے، حجر اسود جدہ بوسا لئی دے، کیوں لئی دے؟ ادھنا بوسا نبی علیہ السلام نے لیا ہے۔ جدہ نبی علیہ السلام دا پیار ہے، ادھے نال پیار کرنا ضروری ہے، فرض ہے، لازمی ہے۔ اگر انہاں نال محبت نہیں کیتی جائے گی تو ایمان چ کمزوری آئے گی۔ اللہ کتاب و سنت دا پابند بنائے۔ آخر دعوائیا ان الحمدللہ رب العالمین۔